فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن یطع الرسول فقد اطاع اللہ۔ جڑے ٹائم دا تسی وعدہ کیتا سی کنے کو منٹ رہ گئے میرے خیال 10 کو منٹ رہ گئے تو بہرحال 10 منٹاں تو بعد تساں احباب جا سکدے ہو لیکن 10 منٹاں تو پہلے نہیں۔ تو انتہائی مختصر وقت دے اندر انشاءاللہ ہن جمعہ ہی ہوئے گا پھر تو چند معروضات تساں احباب دے سامنے بیان کرنی چاہ رہے ہیں، توجہ فرمانا۔ ایک جاگ دے چور سانے ہوتے تے ایک جاگ دے دکھی بیمار راتی، ایک جاگ دے عشق دی مرض والا، ایک جاگ دے رب دا طلبگار راتی۔ او وارث شاہ وارثی شاہ سبے گلاں جھوٹیاں نے، بس اکو جاگ دے پروردگار راتی۔ اللہ ذوالجلال نے نبی پاک علیہ السلام دی آمد دا ذکر فرمایا تے ذرا محبت دے نال اسے ذوق اور شوق دے نال بس 2-4 آیتاں قرآن پاک دیاں سن لو۔ مالک کائنات نے اعلان فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، ایک باری پھر کہہ چھڑو، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ کائنات دے امام اس دنیا تے آئے، اللہ ذوالجلال دا عظیم احسان بن کے آئے۔ حضرات نبی پاک علیہ السلام نے آ کے اس دنیا دے اوپر عظیم الشان انقلاب بپا فرمایا۔ اور گجراں والا دے اندر زندگی گزارنے والے سیرت امام آدم کانفرنس دے اندر شرکت کرنے والے میرے پیارے مسلمان بھائی ذرا چند منٹ دی گفتگو دل لگا کے سنی۔ نبی پاک علیہ السلام اس دنیا تے آئے، آپ نے آ کے رب دی منادی سنا دیتی، حقانیت دی آواز لگا دیتی، توحید دے جھنڈے گڑ دیتے، باطل دے جھنڈے اکھاڑ دیتے۔ کائنات دے امام اس دنیا تے آئے، آپ دے آمدے نال شیطان نو منہ چھپانا پیا، ضلالت نو منہ دکھانی پئی، بد اخلاقی دا نام نہ رہا، گناہاں دا کم نہ رہا، اوے بت خانے اجڑ گئے، فحاشی دے اڈے ویران ہو گئے۔ اللہ اکبر۔ وہ دنیا دے اندر زندگی گزارنے والو صلیباں ٹوٹ گئیاں، شیطانی فوجاں دوڑ گئیاں، جہالت ختم ہو گئی، اندھیر نگریاں ختم ہو گئیاں، ضلالت ختم ہو گئی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے آئے، انسانیت نو عروج مل گیا، عورت نو مقام مل گیا۔ نبی پاک علیہ السلام اس دنیا تے آئے، کس انداز دے نال آئے، اللہ اکبر کبیرہ۔ لطف و کرم دا ایک نواں آسمان بنیا، رحمت دیاں بدلیاں چھا گئیاں اور فیوز و برکات دیاں مسلہ دھار بارشاں برسن لگ پئیاں۔ کہہ دیو
اللہ اکبر. نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے, اس پیغمبر دے نال محبت دی دعوت دینی چاہ رہے ہیں. اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیارے مسلمان بھائی, جدے متعلق ہندو شاعر جگن ناتھ آزاد نے بڑی عظیم بات کیتی سی. وہی یونان کہلاتا تھا جو تہذیب کی دنیا, وہی روئے زمین پر آج تھا تخریب کی دنیا. یہ تحقیق و تجسس کا جہاں تھا آج ویرانہ. فلاتوں کی خرد سکرات کی دانش تھی افسانہ. وہ غرض دنیا میں ہر سمت اندھیرا ہی اندھیرا تھا, نشان نور گم تھا اور ظلمت کا بسیرا تھا. کہ دنیا کے افق پر دفعتاً سیلاب نور آیا, جہان کفر و باطل میں صداقت کا ظہور آیا. ارے حقیقت کی خبر دینے بشیر آیا, نذیر آیا, بادشاہی نے جس کے پاؤں چومے وہ فقیر آیا. مبارک ہو زمانے کو, مبارک ہو زمانے کو, ختم المرسلین آیا, صحاب رحم بن کر رحمت للعالمین آیا. اور اس پیغمبر دے نال محبت پا جدے جیسا دنیا تے آیا کوئی نہیں, اور جدے متعلق کہنے والا بڑی پیاری بات کر گیا. اللہ اکبر کبیرہ. حضرات مولانا نعیم الرحمان شیخو پوری حفظہ اللہ تعالی نے بڑے پیارے انداز دے نال گفتگو فرمائی, اور تسی بھی بول دے رہے. میری یہ تمنا ہے, میری یہ خواہش ہے کہ اخیر ماڑی نہیں ہونی چاہیے. ذرا میرے نال بھی بول کے محبت دا اظہار کرو. اللہ دے حبیب نالے, اللہ دے حبیب نالے پیار ہونا چاہیدہ. جنہوں چاہیدہ وہ بولے, جنہوں نہیں چاہیدہ وہ نہ بولے. ایڈی کیڑی گل ہے. اللہ دے حبیب نال, اور مینوں پتہ ہے, مینوں امید ہے, اللہ اکبر, بلکہ یقین ہے کہ سارے محبت والے لوگ بیٹھے نے, وہی میرے بھائی بیٹھے نے جڑے اللہ دی رضا واسطے آئے سن. اللہ اکبر کبیرہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والے, اور جتنی محبت ہے, جتنا پیار ہے, ذرا اتنی بلند آواز دے نال چاہیدہ کہہ چھڑو, باقی جوڑ توڑ تے میں لگا ہی ہون کرن. حضرات ذرا توجہ فرمانا. اللہ دے حبیب نالے پیار ہونا چاہیدہ, اچھا سچا سوچدا, اچھا سچا سوچدا معیار ہونا چاہیدہ. اللہ دے حبیب نالے, اور جس دا پسینہ مہکے وانگ کستوریاں, او جس دا پسینہ مہکے وانگ کستوریاں, سیاں نہ جان ساڈے کولوں نے دوریاں. سونے دے شہر وچ, سونے دے شہر وچ گھر بار ہونا. اوے سونے دے شہر وچ, سارے نہیں بول دے, سونے دے شہر وچ گھر بار ہونا چاہیدہ. اللہ دے حبیب نال, اور ویندے آ بنیاں عجب کہانیاں, ویندے آ بنیاں عجب کہانیاں. صحابہ نے وار دتیاں اپنیاں جوانیاں. صحابہ والا تیرا, صحابہ والا میرا, جی صحابہ والا سب دا کردار ہونا چاہیدہ. اللہ دے حبیب نال. اللہ اکبر کبیرہ. اور بات نو دوبارہ یاد کروا دواں, بات نو دوبارہ دہرا دواں. اللہ اکبر. او جیدہ دعوی پیار دا, جیدہ دعوی پیار دا, او داڑی نو مناوے نا. غصے تو نہیں ہو گئے ہیں, مولویوں نے اتھے ہی ہاتھ رکھے ہے. حضرات ذرا لیکن بات میں کری وہی کہہ رہے ہیں جڑے ماشاءاللہ پہلے جنہاں نے رکھیاں نے. حضرات ذرا توجہ فرمانا. جیدہ دعوی پیار دا, او داڑی نو مناوے نا, سنت رسول دا مذاق اڑاوے نا. صرف گلی باتی نہیں, کدی عملی بھی اظہار ہونا
اللہ اکبر کبیرہ۔ حضرات عملی اظہار کس طرح ہونا چاہیے ہے؟ آپ میرے مسلمان بھائی ذرا غور کرنا، اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے آئے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ اور دنیا دے اندر زندگی گزارنے والو جنہ لوگاں نے زندگی دے اندر اللہ ذوالجلال دیاں گلاں نو من لیا، اللہ دے پاک پیغمبر دیاں گلاں نو من لیا، کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال ایسے لوگاں دا ساتھ عطا فرما دیں گے جو اللہ ذوالجلال دی طرفوں گولڈ میڈلسٹ لوگ نے۔ وہ کون لوگ نے ذرا غور کری، فرمایا من النبیین، من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ ذوالجلال دے قرآن تو میں قربان جاواں، اللہ اکبر۔ ایک اور ایت بھی ذرا سن لے تاکہ تیرا ایمان تازہ ہو جائے، فلا وربک لا یؤمنون۔ کل نو کوئی بندہ اے نہ کہے کہ سیرت امام اعظم کانفرنس دے اندر قرآن دی تلاوت بہت تھوڑی کیتی گئی ہے۔ حضرات ذرا توجہ فرمائی، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ اکبر۔ اوہ نبی پاک دے نال محبت پالا ہے، تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہاں، دلاں وچ ہو بے احمد دا، دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیے دا۔ کہہ چھڑو دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیے دا، لباں تے کملی والے دا، لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے دا۔ اور جدوں وقت نزاع ہووے مدینے دی فضا ہووے، اکھاں دے سامنے منظر، اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیے دا۔ اور ایک بات بڑی پیاری ہے، امام ابو داود رحمت اللہ علیہ دریا دے کنارے تے نبی پاک علیہ السلام دے فرامین لکھ رہے سن تے کشتیاں آ جا رہی سی۔ ایک کشتی ایسی گزری جدے اندر ایک ایسا مسافر سوار سی کہ جنوں چھینک آ گئی۔ کی آ گئی؟ کی تسی کی کہیں دے پنجابی چونوں؟ نچ آ گئی۔ تو جنوں آ جائے نچ انہوں کی کہنا چاہیے ہے؟ جڑے کہیں دے نے ذرا بولو، مل کے بولو، کی کہنا چاہیے ہے؟ الحمدللہ۔ تے جڑا الحمدللہ سن لوے انہوں کی کہنا چاہیے ہے؟ یرحمک اللہ۔ تے جنہیں الحمدللہ آکھیا دی ہون انہوں کی کہنا چاہیے ہے؟ یہدیکم اللہ ویصلح بالکم۔ جڑا بندہ اس حدیث اتے عمل کرے گا ہوئے گا پتہ کی؟ اللہ راضی ہو جان گے، اللہ ذوالجلال راضی ہو جان گے، پیغمبر دی سنت عمل ہو جائے گا، دل آپس دے اندر مل جان گے، پیار اور محبت دی فضا پیدا ہو جائے گی،
اس بندے نو نچ آ گئی تے بات بڑی محبت دے نال سنن والی ہے. حضرات ذرا غور کرنا میری بات دے اوپر. اللہ اکبر کبیرہ. امام ابو داؤد رحمت اللہ علیہ طبقات شافعیہ دے اندر لکھے آئے حدیث لکھ رہے نے پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دے فرامین نو لکھ رہے نے بڑی توجہ دے نال انتہائی مستغرق ہو کے مکمل انہماک دے نال آپ نے اس آواز نو سنتے لیا الحمدللہ دی آواز نو سنتے لیا لیکن جواب دینا یاد نہ رہا. غور کرنا ذرا بات دے اوپر. اسی ہر بات نو معمولی سمجھنے آ پیغمبر دی نافرمانی کرنے آ. حضرات ذرا بات مکمل ہون لگی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دے اوتے عمل نہیں کر سکے. اللہ اکبر. وہ کشتی اگے چلی گئی, کشتی دا مسافر بھی اگے چلا گیا. اچانک ذہن دے اندر یہ بات آئی کہ میں تے الحمدللہ دا جواب نہیں دیتا. اتنے پریشان ہوئے, چہرے دی رنگت بدل گئی. اللہ اکبر کبیرہ. اور اپنے آپ کو مخاطب کر کے یہ بات کہنے لگے اوے ابو داؤد اوے چھٹ دے اوے پیغمبر دے فرامین نو لکھنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں نو لکھن دا فائدہ کیے جے تو عمل ہی نہیں کرنا. اللہ کو دعا کرو اللہ سانو مولویاں نو یہ گل سوچن دی توفیق عطا فرمائے. اے ویکھ لو تسی ہن آمین اونچی آکھی. حضرات ذرا توجہ کرنا. اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے, فرمایا یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون. اللہ اکبر. او ابو داؤد اگر پیغمبر دے فرمان تے عمل ہی نہیں کرنا پھر جناب لکھن دا فائدہ کیے. اے بات سوچ کے اٹھے, لکھنا بند کر دیتا. کشتی ایک دریا دے کنارے تے کھڑی سی. ملا دے کول جلدی دے نال چلے گئے. انہوں کہنے لگے او بھائی او جڑی کشتی جا رہی ہے اس کشتی تک میں پہنچنا چاہ رہا, ذرا جلدی کشتی نو لے کے جا. کہنے لگے امام صاحب ذرا ٹھہر جاؤ, ہو سکتا ہے او دے تک پہنچ دیا وہ دوسرے کنارے تک پہنچ جائے, اس واسطے میں تے آن جان دا کرایہ لواں گا. اللہ اکبر. آپ نے فرمایا کتنا کرایہ لیں گا؟ کہنے لگیا جی 3 درم. کتنے درم بولو؟ اللہ اکبر 3 درم. آپ نے فرمایا مینوں بالکل قبول ہے. کشتی دے اوپر بیٹھ گئے. حضرات ذرا غور کرنا, کشتی نے چلنا شروع کر دیتا لیکن اے اللہ دا ولی ہے اتنا پریشان ہے, چہرے دی رنگت بدلی ہے. اے پروردگار عالم جی اگر اے بندہ دور چلا گیا میں پیغمبر دے فرمان دے اوتے عمل نہ کر سکیا, کل قیامت والے دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا؟ اللہ جی اگر تو میرے کو اے ہوئی سوال کر لیا اللہ دی قسم ہے میرے کو جواب کوئی نہیں ہونا. حضرات ذرا غور کرو نا. اللہ اکبر کبیرہ. ایتھے اے بات کیتی جا رہی سی اس روح زمین تے اہل حدیث تو زیادہ پیغمبر دی سنت دے اوتے عمل کرنے والا کوئی نہیں. لیکن حضرات افسوس دی بات ہے کہ اج اہل حدیث دی تربیت دی سب تو زیادہ ضرورت محسوس ہو رہی ہے. اللہ اکبر کبیرہ. صرف نماز نو سنت دے مطابق ادا کرن دے نال بندہ اہل حدیث نہیں بن سکدا. غور کرنا ذرا. ہائے وائے ناکامی متائے کارواں جاتا رہا, کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا. آؤ میں آخر تے دعوت فکر دینی چاہ رہا. اقبال بڑا اپدیشک ہے, من باتوں میں موہ لیتا ہے, گفتار کا غازی بن تو گیا کردار کا غازی بن نہ سکا. اے عرشاں والیا اگر میں پیغمبر دے اس فرمانوں تے عمل نہ کر سکیا کل قیامت والے دن کی جواب دواں گا. اللہ اکبر کبیرہ. اوے گجراں والے دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائی ذرا غور کری. اللہ ذوالجلال دی قسم ہے وقت دا پہیا بڑی تیزی دے نال گھومتا جا رہا ہے. موت دے آہنی شکنجے دبوچن واسطے بالکل تیار نے. اللہ اکبر. ہزاراں دے حساب دے نال ہر روز لوگ اس دنیا تو اٹھائے جا رہے نے. زندگی دا کی ہے, زندگی تے گزر جائے گی. زندگی ایک دن کی ہو یا کہ 4 گزر جائے گی. کندھے پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی. اگر امیروں کی بائی اقبال گزر جائے گی تو غریبوں کی بھی بہرحال گزر جائے گی. زندگی دا نہیں. اللہ اکبر. بڑی تیزی دے نال زندگی ختم ہونے والی ہے. اے اللہ جی اے پروردگار عالم رب دے نال گلاں کردے جا رہے نے. اللہ اکبر. اے کتنے قسمتاں والے لوگ. اللہ ذوالجلال دی قسم ہے اللہ کسے کولوں دین دا کام ایویں نہیں لے لیندا. حضرات دلاں نو صاف کرنا, دلاں دے اندر اللہ رسول دی محبت نو پیدا کرنا ضروری ہویا کردا ہے. کسے 2 نمبر ڈنڈی مارن والے منافق دوہرے معیار والے بندے
کو اللہ ذل جلال کدی بھی دین دا کم نہیں لیا کر دے. حضرات ذرا غور کرنا. اللہ اکبر. اے امام ابو داؤد میں تیری قسمت دے قربان جاواں. اوے گجراں والے دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائی جدا عقیدہ ذرا مل کے مینوں دسے ساری دنیا دیاں قسمتاں بنان والا کون ہے؟ اللہ اکبر. ساری کائنات دا حاجت روا اور مشکل کشا کون ہے؟ اور ٹائم پورا ہون تو بعد بھی توانو ایتھے بٹھان والا کون ہے؟ اللہ اکبر کبیرہ. اوہ تائیں تے میں شیخ سعید الفت دی زبان دے اندر اس بات دا اظہار کرنا چاہ رہے ہیں. اوہ کئی پیری وچے جوان دسن. حکیم صاحب ذرا توجہ کرنا. اللہ اکبر. کتنی محبت حکیم صاحب دی. تشریف فرمانے بڑے بڑے آئے تے چلے گئے. حضرات ذرا غور کرنا. کئی پیری وچے جوان دسن کئی وچ جوانی بڈے نے. اوے کئی حکم چلام دے پھر دے نے کئی کھام دے پھر دے ٹھڈے نے. اوے کئیاں تانگے جوگے پیسے نہیں کئیاں رکشے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازی اڈے نے. اوے کئیاں اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سوہنے نقشے کٹے نے. ہے اکو ول ہے اکو والے انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. اوہ ہاتھ لایاں میلے ہومن کئی کئی توے تو ہندے کالے نے. اوہ کئی مارے ہوئے نصیبان دے کئی بڑے ہی کرما والے نے. اوہ کئیاں لسی پیننو لب دی نہیں کئیاں کتے وی دودی پالے نے. اوہ کتے سونا ہی سونا ہے کتے کنا وچ نوالے نے. اوہ کئیاں انگ پرانے لائے نہیں کئیاں لا نویں بھی سٹے نے. ہے اکو والے انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. ایک باپ کے دو بیٹے قسمت جدا جدا ہے. ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدا ہے. ایک سیپ کے دو موتی ایک ہی شکم سے جائے. ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے. ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں. ایک نازنی کے گلے میں ایک کا دوا بنا ہے. ایک شاخ کی دو ٹہنیاں ایک ہی جگہ سے کاٹی. ایک آگ کے حوالے ایک کا آسا بنا ہے. ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے. ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے. ایک آنکھ کے دو قطرے ایک آنکھ کے دو قطرے ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے. ایک باعث جہنم ایک کا اجر بقا ہے. تکبیر اللہ مصطفیٰ احمد مصطفیٰ رانا حبیب الرحمان ضیاء صاحب. اے امام احمد بن حنبل اللہ اے امام ابو داؤد میں تیری قسمت تو قربان جاواں. اللہ ذل جلال نے تیرے مقدر چمکا دیتے. اللہ اکبر. اے عرشاں والیا میں پیغمبر دی کسے حدیث دی پیغمبر دے کسے فرمان دی اپنی زندگی دے اندر نہ فرمانی نہیں کرنی چاہندا. اے اللہ جی میرے کلو اے غلطی نہ ہون دے آجے. اللہ اکبر کبیرہ. اے حضرات اپنی اکھاں دے وچوں آنسو لے کے ملا نو کہہ رہے نے ذرا تیز چلا. اللہ اکبر. پھر دل دے اندر کھٹکا پیدا ہو گیا کتے کشتی وہ دور نہ نکل جائے. امام صاحب نے پھر جناب انتظار ہی نہیں کیتا اس بات دا اپنی کشتی دے اندر کھڑے ہو گئے اور کھڑے ہو کے اعلان کرن لگے او میرے بھائی ذرا میری بات سندا جائیں. اللہ دا واسطہ ہی او میری گل سندا جائیں. اللہ اکبر. تے کشتی دے اندر جتنے بھی مسافر سوار سن انہاں دے کناں دے نال آواز ٹکرائی. کوئی بندہ پچھوں آوازاں دیندا ہویا آ رہا ہے. اللہ
اللہ اکبر سارے نے پیچھے پلٹ کے دیکھیا وہ بندہ بھی متوجہ ہو گیا امام صاحب نے دیکھیا وہ بندہ بھی متوجہ ہو گیا ہے آپ فرمان لگے یرحمک اللہ کہہ دے سبحان اللہ اللہ اکبر کبیرہ انہوں کہیں نے محبت حضرات نعرے مارنے بڑے سوکھے اللہ دی قسم پیغمبر دا نام لے کے کمائیاں کرنیاں بڑیاں سوکھیاں اللہ اکبر دعوتاں کھانیاں پیسے جمع کرنے بڑے آسان نے کدی محبت دا عملی اظہار ہونا چاہیے اللہ اکبر کبیرہ غور کریں ذرا ملانو کہنے لگے کشتی واپس موڑ لے میرا کم ہو گیا کشتی واپس موڑ لیں میرا کم ہو گیا ہے تے خود امام احمد امام ابو داود رحمت اللہ علیہ خود ارشاد فرماؤں دینے کہ اس طرح میں نو معلوم ہویا جی میں کوئی بڑا بوجھ میرے سر تو اتر گیا ہوئے میں کشتی دے نال ٹیک لگا کے بیٹھ گیا کشتی ہون واپس جا رہی ہے کہ میں نو اونگ آ گئی اور اونگ دی حالت دے اندر میں کسے دی آواز سنی کوئی آواز دین والا آواز دے رہے پتہ نہیں کی دی آواز سی لیکن میرے کنہ دے نال آواز ٹکرائی کہن والا اے بات کہہ رہے آسی لقد اشتریت الجنتا بسلاسط دراہیما اوے ابو داود اوے تینو مبارکہ ہون اوے ابو داود تو 3 درم خرچ کر کے اللہ ذوالجلال دی جنت نو خرید لے آئے اوے نبی پاک دے نال پیار پاؤ نبی پاک دے نال محبت لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اور کہتے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین لو جی انی گل سی باقی گلہ انشاءاللہ جمعے تے ہون گیا بس ایتھے میں گل مکان لگیا ہوئے چنگی مندی سجنا کولو تے 100 وار ہو جاندی اوے یار یراندہ گلا نہیں کر دے تے اصل پریت جنان دی تے علم دانا اوے مان کری تو تے ناکی میں پڑے ہار صداوے تے روڑ دے وے دودھ کڑے تے توجہ کرنا ذرا میری بات دے اوپر اوے کالے والے جد بگے آئے تے موت سنیا کر کچھ فکر قبر دا بیلی تے کیوں دل کھیڑے لایا شام پئی تے دیگر ویلا اوے پنچھی گرانو آ
تے موت جنانوں لے جائے اوے سے جوڑے میں سنگت دے ویکھے تے آخر وتھاں پئیاں او جنہاں دے بن ایک پل نہیں سارندے او شکلاں یاد نہ رہیاں اوے کوئی کسی غلط فہمی دے اندر اپنی زندگی نہ گزارے اب وقت نہیں ہے لوگوں کے پاس لوگ دنیا کی دوڑ لگی ہوئی ہے لوگوں کے پاس وقت نہیں ہے کہ کوئی دکاندار اپنی دکانداری کو چھوڑ کر کوئی عیالدار اپنی عیالداری کو چھوڑ کر کوئی طالب علم اپنی نصابی کتابوں کو چھوڑ کر کوئی تاجر اپنی تجارت کو چھوڑ کر کوئی وکیل اپنی وکالت کو چھوڑ کر کوئی دنیا دار دنیا داری کے مسائل کو چھوڑ کر کوئی ذمہ دار اپنے ذمہ دارے کو چھوڑ کر اس بات کا مطالعہ کرے کہ اس کے پیغمبر کا کردار کیا تھا نبی کی سیرت کیا تھی نبی کا کریکٹر کیسا تھا میرے پیغمبر نے بچپن کیسے گزارا جوانی کیسے گزاری بڑھاپا کیسے گزارا آپ کی عبادت کیسے تھی تجارت کیسے تھی آپ کی ریاضت کیسے تھی نبی کی شب زندہ داری کیسی تھی لوگوں کے ساتھ لین دین اور معاملات کیسے تھے میرے نبی کا عظیم اخلاق کیسا تھا اب لوگ اتنے مصروف ہو چکے ہیں کہ پیغمبر کی سیرت کا مطالعہ نہیں کرتے اور گجرانوالہ کے اندر زندگی گزارنے والوں ہمارے لیے تو اتنی بات ہی کافی ہے کہ ہمارے ملک میں انڈیا سے ایک آدمی آیا ہوا ہے جس کو جو کرکٹ کا سابقہ کھلاڑی ہے جس کو سدھو کہتے ہیں دیکھیے وہ اپنے سر کے بالوں سے لے کر پاؤں کے ناخن تک تمہیں دعوت دے رہا ہے کہ میں باہر سے بھی سکھ ہوں اندر سے بھی سکھ ہوں میں گرو نانک کو ماننے والا ہوں کوئی غلط فہمی کا شکار نہیں ہو سکتا اس کی شکل کو دیکھ کر اس کی گفتگو کو سن کر وہ کتنے راضی ہے کہ کرتارپور کی سرحد کھل رہی ہے اتنے وہ اپنے مذہب کے ساتھ جڑے ہوئے ہیں اے مسلمان میں تمہیں آج عظیم الشان سیرت امام اعظم کانفرنس میں اس بات کی دعوت دینے کے لیے آیا ہوں کہ آئیے پیغمبر کے کردار کو اپنائیے آج کے مسلمان نوجوان کو دیکھیے کوئی کسی کلاکار سے محبت کرتا ہے کوئی کسی کرکٹ کے کھلاڑی کو اپنا آئیڈیل سمجھتا ہے کوئی کسی گلوکار سے محبت کرتا ہے کوئی کسی سیاستدان کے نعرے لگاتا ہوا نہیں تھکتا کوئی مذہبی رہنماؤں کو اپنے سر پہ اٹھائے ہوئے پھر رہا ہے ہر آدمی کی محبت کے معیار اور زاویے مختلف ہیں گجرانوالہ کے اندر شان میرج ہال میں بیٹھنے والوں آئیے ایک محبت آخر میں بھی آپ کے دل میں پیدا کرنا چاہتا ہوں کہ اگر تمہیں دنیا کے کسی انسان کے ساتھ محبت ہے تو کیجئے میں تمہیں نہیں روکتا امام کے ساتھ محبت کیجئے اپنے مذہبی رہنما کے ساتھ محبت کیجئے اپنے سیاسی رہنما کے ساتھ محبت کیجئے میں آپ کو نہیں روکتا لیکن ایک محبت آج کے نوجوان کے دل میں مزید پیدا کرنا چاہتا ہوں وہ محبت ایسی ہے کہ جوانوں کی جوانیاں پکارے جوانوں کا لہو پکارے ان کی روحیں پکارے جوانوں کے چہرے پکارے ان کا کردار پکارے ان کا اخلاق پکارے کہ نہ میری آئیڈیل شخصیت وقت کا کوئی گلوکار نہیں میری آئیڈیل شخصیت کوئی کرکٹ کھیلنے والا کھلاڑی نہیں میری آئیڈیل شخصیت دنیا کے سامنے جھوٹ بولنے والا نام نہاد کوئی سیاستدان نہیں میری آئیڈیل شخصیت وقت کا کوئی مذہبی لیڈر نہیں بلکہ میری آئیڈیل شخصیت طائف کے میدان میں رب کی توحید کے لیے پتھر کھانے والا آمینہ کا لال ہے نبی پاک دے نال محبت کرو گے انشاءاللہ اور جڑے نبی پاک دے نال دشمنی کر دینے انہاں نال اسی مقابلہ بھی کرنا ہے انشاءاللہ ہاتھ کھڑے کر کے وعدہ کرو انشاءاللہ تے کل جمعہ پڑھن بھی آؤ گے
इंशाअल्लाह फिर गल्लां होणगियां। वाखिरु दावाना अल्हम्दुलिल्लाह। सारे दोस्त तशरीफ रखो, दुआ तो बगैर कोई साथी ना जाए, कोई साथी दुआ तो बगैर ना उठे बराए मेहरबानी। मैं दरखास्त करांगा अमीर सिटी हजरत मौलाना हकीम मोहम्मद अफजल जमाल साहिब तशरीफ ले आन और दुआ करवान। जामिया मस्जिद हमेरा सदीका इंशाअल्लाह कल दा खुतबा हाफिज हबीबुर रहमान ज़िया साहब पढ़ाएंगे। जना रोड ते जना सीढ़ी दे बिल्कुल करीब मुख्तार कॉलोनी वाले पे ते मस्जिद है। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आकिबतु लिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबियाइ वल मुरसलीन। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बना ला तुज़िग़ क़ुलूबना बअद इज़ हदैतना व हब लना मिन लदुनका रहमतन इन्नका अंतल वहाब। ए मालिकुल मुल्क, जिस लिए ये महफ़िल सजाई गई है, ए अल्लाह हमें अपने मक़ासद में कामयाबी अता फ़रमा। ए अल्लाह, जिस नेक मकसद के लिए और जिस अज़ीम मिशन के लिए, तेरे पैगम्बर की सीरत के लिए, ख़त्म नबूवत के लिए ये महफ़िल और ये मजलिस सजाई गई है, ए अल्लाह हमें इस मिशन में कामयाबी अता फ़रमा। ए अल्लाह, हमें प्यारे पैगम्बर इस्लाम की शफ़ाअत नसीब फ़रमा। ए अल्लाह, अपने महबूब पैगम्बर की शफ़ाअत नसीब फ़रमा। ए अल्लाह, क़यामत के दिन अपने प्यारे पैगम्बर के हाथों हौज़े कौसर का पानी नसीब फ़रमा। ए अल्लाह, हम तुझसे जन्नतुल फ़िरदौस का सवाल करते हैं। ए अल्लाह, जहन्नम से आज़ादी का सवाल करते हैं। ए अल्लाह, अपनी जन्नत अता फ़रमा। ए अल्लाह, जहन्नम से महफूज फ़रमा। ए अल्लाह, जिन दोस्तों ने, जिन माओ बहनों, बेटियों ने, जिन भाइयों ने इस प्रोग्राम में शिरकत की, ए अल्लाह, जिन्होंने दामे दिरमे सुखने कदमे जिस भी लिहाज से तावन फरमाया, ए अल्लाह, तमाम का आना बैठना तावन करना अपनी बारगाह में कबूल व मंजूर फरमा। ए अल्लाह, जिन दोस्तों ने इंतज़ामात किए, जिन दोस्तों ने माली तावन किया, जानी तावन किया, ए अल्लाह, किसी भी हवाले से, ए अल्लाह, जिन्होंने तावन किया, ए अल्लाह, तमाम की काविश मोहब्बतें अपनी बारगाह में कबूल व मंजूर फरमा। ए अल्लाह, हमारे जमात के आलम दीन मौलाना अब्दुल गफूर डार बीमार हैं, उन्हें शिफा अता फरमा। जितने ए अल्लाह हमारे उलमा तेरे बंदे बीमार हैं, ए अल्लाह, सबको शिफा अता फरमा। ए अल्लाह, हमारे उलमा की सेहत में बरकत अता फरमा। ए अल्लाह, हमारे उलमा की हिफाजत फरमा। ए अल्लाह, ये तेरे दीन के लिए दिन रात सफ़र करते, ए अल्लाह, तेरे दीन के लिए सुबह व शाम सफ़र करते हैं। ए अल्लाह, हमारे उलमा की हिफाजत फरमा। ए अल्लाह, किताब व सुन्नत के लिए बढ़ चढ़ के इन्हें मेहनत करने की तौफीक अता फरमा। ए अल्लाह, हमारी सय्यात से दरगुजर फरमा। ए अल्लाह, हमारी हसनात को कबूल फरमा। व सल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही मुहम्मदिन व आलिही व सहबिही अजमाइन बिरहमतिका या अरहमर राहिमीन। जज़ाकुमुल्लाह फ़िद दुनिया वल